متولیان ماتمی سنگتاں دے سالار پروگراماں دے آرگنائزر سادہ تھلا صداد دی سرزمین تو اعلان سن گنن غلام باز جپا ملتان اگر تھلا صداد تے نہیں آیا اس تو تے ملتان دے وچ استال کوئی نہیں کوئی نہ آسی اس ساری خالی اعلان تک کوئی نہیں اسا زداری دے فروغ واسطے آپ نے زندگیاں وقت کی دیا اسا زداری واسطے آپ نے ہوتے 302 دے پرچے جلن تمام ملتان دی شیعت جان دی لوہاری گیٹ علم شہید تھی آئی 302 دے پرچہ میرے تے تھی آئی غلام باز جب پائے سون گنے اسا زاکرہ دے تو مجبور تھی چکے ہیں اور انہاں توارے مومنین دی وجہ کر کے مجبور تھی گیا کہ تو سا نہ آلے بندے تے آن دے ہو ساکو انہاں کو سڑنا پوندے کیونکہ سارے پلے رہے ہونا عزاداری گئی ہے عزاداری دی روڑا کی ایسا دے باؤں بال سارے کل کیا رہے بیسی اے سارے مومنین جیڑے کے وڈے زاکران دے سڑن دے آدھی تھی چکے انہوں کو ڈاس دیتا بنے انہوں کو پتہ لگے ہون اوکھا دورے ہون بہت مشکل وقت ہے اسا انہ زاکرین دے ہتھوں مجبور تھے بے تمام سادات وڈی وڈی اچھان دے مالک وڈے وڈے گدی نشین سادات جنہوں نے برے صغیر پاک ہوندے وچ اسلام دی شاعت کیتی ہے جنہاں ہجرتہ کر کے دین اسلام اور عزاداری امام حسین علیہ السلام کو اس خطے دے وچ فروغ دیتے اے لوگ انہاں نال دھوکہ کر دے پہن قدیمی عزاداری نال دھوکہ کر دے پہن آل رسول دے پاک ذکر نال دھوکہ کر دے پہن خدا را تو سا مومنین انہاں تو اجتناب کرو اور انہاں ذاکرین دے نال جڑے توڑا حیاء کرن توڑا شرم کرن اس گھرانے دی عزت کرن پیسے کوئی اہمیت نہ دیون یہ تمام جتنے بانی بیٹھن میں بولے نہ پیا لیکن اندر انہاں دی آواز بھی یہ ہے جتنے بانی موجود ہیں اسے پھس چکے ہیں اسا انہاں دے ہتھوں مجبور ہو چکے ہیں انہاں دے شان و شوکت انہاں دے گڈیاں انہاں دے کوٹھیاں انہاں دے جداداں اسا محاسبہ کرسو لفظ محاسبہ غلام باز جپا یاد رکھے پہلے مسکین ستری وٹ جڑے کہ ساری ملتان دی عزاداری اور اوکھا ٹائم جڑے مومنین تے آوے انہیں پہلے اتھے دھوکھا دیتے اور مار صاحب نے ان دی جڑے نہ معافی کرائیے نہیں تو ماللہ ستری وٹ وہ بالکل ہی نہ محاسبہ کرن واسطے تیار تھی چکی ہیں کوئی ذاکر اے سوڑ گنے ملتان دا کوئی بانی چاہے سید امتی امیر غریب ہے ان دی ڈیٹ لکھ سی اور آسی نہ آسی ساکو ڈسے سی نیکسٹ ٹائم آئی 3 رجب المرجب 1445 ہجری 2024 عیسوی بروز سوار سرزمین تھلا صدات تو اعلامیہ جاری کر دے پہ ایسا ایسے سید عمر دے ناتے نال کہ انہا ذاکرین کو چاہی دے سارے مومنہ دی جان بخشی کرن ہر صورت ایسا بہت اوکے ہے اتنے پیسے دی ڈیمانڈ کرنی اور انہیں بعد انہاں کو دھوکے نیمڑے کتو دا سول ہے کیا کربلا نے یوں درس دیتے کہ ایسا لکھ روپے دے بالا دے پیٹ کٹ کے انہاں واسطے عزاداریاں دے واسطے پیسے کٹے کروں اور انہاں دی ہیکڑی بدماشی نہ مکے ملتان کو انہوں نے کیا سمجھے نیو خان نہیں خاندانی لوگاں دی عزاداری دا علاقہ ہے نیو خانہ دا نہیں جنہاں کو ہون پیسہ آئے تو کو پیسے دینے پہن اے اونوالے دی عزاداری ہے جنہیں لوگ کٹورے دے ہوتے پکھے دے ہوتے ذاکر پڑھیں دیں اے عزاداری دا بنیاد ہے نہیں آکے اے جبے چھپے سب سوڑ گی نل اے پر پنجاب علی سادات اچھن مالک اسا کھڑے ہیں بخاری سادات جاؤ پوچھ سکینو ساکو نہیں پتہ ایسا ملتان کو جان دے سارے بزرگی گلیاں دے وچ حسین کر کے قبریں ستے پہ ایسا انہوں نے قبریں سے کھڑے انہیں ذاکرین کو حیاء کرنا چاہیے ہے ایسا بالکل غلام باز جب ملتان دے میں کوئی ڈیٹ لکھ سی اور سوچ سمجھ کے لکھ سی اور انہیں پوسٹ بنائی جیڑا کرد سی ملتان دے وچ میں موسیٰ رضا دا چیلنج ہے میں وہ کوئی نیک انسان کوئی ہے سید امتی ہے انہیں پوسٹ بنائی جیڑا کر سی میں وہ نیک انسان ایسا 302 انہوں نے جل لیے تو نہیں جل سکتے اعلان کرو ذاکر This video live on Sana Majalis.